پوچھو عمران خان کو لو ہے وزارت لیندہ لیندہ بڈھی کو آ بیٹھا ہے بڑے منہ تیرے جمن دائی شکر کرو انہیں کتی یہ نہیں آکھیا اے میں طلاق تان دیتی سی نکاح سے بھی تاندلی ہو گئی سی ہن اگلی واری نکاح آرمی چیف دی نگرانی چ ہوئے گا بڈھی سنبھال نہیں سکیا ملک تو کھوتی دا سر سنبھال لے وزیر اعظم بننا پہلا ڈینٹ دے کڑا منہ دے اسی یہودی لابی پاکستان تے قابض ہون دینی ایک کو مولوی باندر قلعہ اور کنٹینر چ کدی اندر تے کدی باہر ہن میں کفن بھی پا لیا ہن میں غسل بھی کر لیا تے قبر بھی آپ ہی کڈ لئیے ہے تے شہادت لینی ہے تے لٹرین بھی اندر ہی بنا لئیے تے کچن بھی اندر ہی بنا لیا باہر نہ نکلنا کیوں گولی دا خطرہ ہے تو ادھر او بولی کتے دے منہ والا الطاف برطانیہ چ بہ کے وڈے کتے دے منہ جڈا منہ کھول کے پاکستان دے خلاف بھونک دے میری پاکستان کے لیے جان بھی حاضر ہے پر پاکستان نہیں آنا چاہتا کیونکہ جان کو خطرہ ہے پھر منہ تو آڈے ہویا اے ملک بنایا اہل حدیث نے اب بنایا اہل حدیث نے ایدہ دفاع نہیں کرنگے تے اہل حدیث کرنگے ایدے واسطے قربانی بھی دیتی تے اہل حدیث نے 3 مارچ 1987 ہم ملک ویچ سب تو پہلی قربانی میرے وٹیاں نے پیش کی تھی ہے اسی آرمی چیف صاحب نو کہاں گے اے جڑے دہشت گرد نے انہاں نو تون کے رکھو من کے رکھو پاکستان دے دشمناں نو اڑا کے رکھو آ مرکزی جمعیت تو آڈے نال ہے انشاءاللہ پوری جماعت تو آڈے بولو پوری فوج دے نال ہے ملک دے دفاع دا وقت آیا مرکزی جمعیت دے جوان اگے ہون گے پاک فوج دے جوان پیچھے ہون گے انشاءاللہ حضرات اسی ستے نہیں اکھاں کھول کے جاگ رہے ہیں اسانا ملک تے کسے نو سن لان دینی ہے نہ دین تے لان دینی ہے کچھ ملک دے دشمن نے کچھ دین دے دشمن نے اسا انہاں دوواں دا مقابلہ کرنا بولو مقابلہ سارے اکٹھے ہو کے مقابلہ کرنا اور اس ملک سے نظام ہونا تے کتاب و سنت دا ہونا ہے اب بنایا اہل حدیث نے ایدہ دفاع نہیں کرنگے تے اہل حدیث کرنگے ایدے واسطے قربانی بھی دیتی تے اہل حدیث نے 3 مارچ 1987 ہم ملک ویچ سب تو پہلی قربانی میرے وٹیاں نے پیش کی تھی ہے اسی آرمی چیف صاحب نو کہاں پوچھو عمران خان کو لو ہے وزارت لیندہ لیندہ بڈھی کو آ بیٹھا ہے بڑے منہ تیرے جمن دائی شکر کرو انہیں کتی یہ نہیں آکھیا اے میں طلاق تان دیتی سی نکاح سے بھی تاندلی ہو گئی سی ہن اگلی واری نکاح آرمی چیف دی نگرانی چ ہوئے گا بڈھی سنبھال نہیں سکیا ملک تو کھوتی دا سر سنبھال لے وزیر اعظم بننا پہ دا خطرہ ہے
ادھر وہ بولی کتے دے منہ والا الطاف برطانیہ چ بہ کے وڈے کتے دے منہ جڈا منہ کھول کے پاکستان دے خلاف بھونک دے. میری پاکستان کے لیے جان بھی حاضر ہے پر پاکستان نہیں آنا چاہتا کیونکہ جان کو خطرہ ہے. پھر منہ تو آڈے ہویا اے ملک بنایا اہل حدیث نے. اے جڑے دہشت گرد نے انہوں تن کے رکھو من کے رکھو. پاکستان دے دشمنوں اڑا کے رکھو. آ مرکزی جمعیت تو آڈے نال ہے انشاءاللہ. پوری جماعت تو آڈے بولو پوری فوج دے نال. ملک دے دفاع دا وقت آیا. مرکزی جمعیت ڈنڈ دے کڈا منہ دے. اسی یہودی لابی پاکستان تے قابض ہون دینی. ایک کو مولوی باندر قلعہ اور کنٹینر چ کدی اندر تے کدی باہر. ہن میں کفن بھی پا لیا ہن میں غسل بھی کر لیا تے کور بھی آپ ہی کڈ لئیے تے شہادت لینی ہے تے لٹرین بھی اندر ہی بنا لئیے تے کچن بھی اندر ہی بنا لیا. باہر نہ نکلنا کیوں گولی